الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم بندہ پروردگارم امت احمد نبی
دوست دارے چار یارم تاب اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی میں قادری ہوں فضل ہے رب قدیر کا میں قادری ہوں فضل ہے رب قدیر کا کیونکہ مرید ہوں میں پیروں کے پیر کا کیونکہ مرید ہوں میں پیروں کے پیر کا خلق خدا کا ہاتھ ہے اولیاء کے ہاتھ میں اولیاء کا ہاتھ ہے غوث الورا کے ہاتھ میں غوث الورا کا ہاتھ ہے علی مرتضیٰ کے ہاتھ میں علی مرتضیٰ کا ہاتھ ہے مصطفیٰ کے ہاتھ میں اور مصطفیٰ کا ہاتھ ہے رب العلا کے ہاتھ میں اور مصطفیٰ کا ہاتھ ہے رب العلا کے ہاتھ میں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم فخر بنی آدم خلیفہ اعظم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم دافع رنج و غم شاہ والا حشم عارف کیف و کم شہنشاہ حرم شہر یار ارم تاجدار عرب و عجم وارث لوح و قلم محبوب خدا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بےکس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد قرآن پاک اللہ تعالیٰ دی سچی تے سچی تے ساریاں کتاباں نالوں اچھی کتاب دے وچ یعنی قرآن پاک فرقان حمید برہان رشید دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ہے لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرہ اونا خوش نصیب بندیاں دے واسطے دنیا دے وچ بھی خوش خبریاں نے اور آخرت دے وچ بھی خوش خبریاں نے اللہ تعالیٰ دیاں گلاں باتاں بدل دیاں نہیں لا تبدیل لکلمات اللہ اللہ تعالیٰ دیاں گلاں باتاں تبدیل نہیں ہوندیاں
ذالک هو الفوز العظیم، اور اے دوواں جہاناں دے وچ، قبر تے حشر دے وچ، دنیا اور آخرت دے وچ انہاں دے واسطے بہت بڑی کامیابی ہے۔ لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ، دنیا دی زندگی دے وچ اور آخرت دی زندگی دے وچ انہاں خوش نصیب اور اللہ تعالی دے مقرب بندیاں دے واسطے خوش خبریاں نے۔ روایات وچ آندا ہے، مفسرین کرام نے تفسیراں دے اندر تحریر فرمایا ہے کہ دنیا دے اندر جڑیاں خوشخبریاں نے انہاں تو مراد اے وے کہ انہاں نو اچھے اچھے خواب آندے نے، یا انہاں دے بارے دوسرے مسلمان بھائیاں بھراواں نو اچھے اچھے خواب آندے نے، اور آخرت دے اندر انہاں دے واسطے خوشخبری یہ وے کہ اللہ تعالی قیامت والے دن انہاں نو اپنے محبوب دا بھی دیدار کرائے گا تے اپنی ذات بابرکات دا بھی دیدار کرائے گا، تے نالے خدا تعالی انہاں نو جنت دے وچ داخل فرمائے گا۔ حضرت پیران پیر، روشن ضمیر، پیر دستگیر، 11ویں شریف والے پیر حضور قطب ربانی محبوب سبحانی غوث سمدانی شہباز لا مکانی قیوم زمانی مرشد حقانی قندیل نورانی الشیخ السید عبد القادر جیلانی الحسنی والحسینی شیخ محی الدین میرا حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ دا کچھ دنوں تو ذکر خیر کیتا جا رہا ہے، جمعۃ المبارک دے خطبات دے وچ بھی اور فجر دی نماز تو بعد درس قرآن دے وچ بھی۔ جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی زندگی دے مختلف پہلوؤں دے اوتے کچھ معروضات پیش کیتیاں جا رہی نے۔ اج میں حضرت سیدنا غوث اعظم رحمت اللہ تعالی علیہ دے ظہور مبارک تو پہلے، آپ دی ولادت باسعادت تو پہلے، جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی تشریف آوری تو پہلے، دنیا دے اوتے تشریف لیاؤن تو پہلے جنہاں بزرگاں نے آپ دے بارے خوشخبریاں دتیاں، انہاں دے وچوں چند مثالاں میں پیش کرن دی کوشش کر رہا ہاں۔ اعلی حضرت امام اہل سنت سلطان الحقیقت حضرت امام الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ، حضرت سیدنا غوث اعظم رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ دے اندر، بارگاہ غوثیت پاک دے وچ عرض کردے نے کہ تو ہے وہ غوث ہے، ہر غوث ہے شیدا،
غوث ہے شیدا تیرا، اور تو ہے وہ غیث کے ہر غیث ہے پیاسا تیرا، تو ہے وہ غیث کے ہر غیث ہے پیاسا تیرا۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان قادری فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ جناب غوث اعظم رحمت اللہ علیہ دی بارگاہ دے اندر عرض کردے نے، اے میرے غوثاں دے غوث، اے میرے کتباں دے کتب، اے میرے ابدالاں دے ابدال، اے میرے پیراں دے پیر، اے غوث اعظم تسی بھی غوث ہو تے دوجے بھی کئی اللہ تعالی دے بندے غوث ہوئے نے، لیکن تسی ایسے غوث ہو کہ دنیا دے سارے غوث جڑے نے تواڈے تو سوا جنے بھی غوث ہوئے نے یا ہوئے سن یا قیامت تک ہون گے، وہ سارے دے سارے غوث ہو کے بھی تواڈے شہدائی نے۔ غوثیت پاک دی شمع دے اے سارے غوث پروانے نے، تواڈی غوثیت دے پروانے، تواڈی غوثیت دی شمع دے سارے غوث پروانے نے، اور دنیا چ بڑیاں بڑیاں بارشاں ہوئیاں سن، ہوئیاں نے اور ہونگیاں، لیکن تو ہے وہ غیث کے ہر غیث ہے پیاسا تیرا۔ غیث دا معنی بارش ہے، تے بارش ہو کے، بارش پانی ہو کے جڑا کہ پانی دوجیاں دی پیاس بجھاندا ہے، کوئی پیاسا پانی پیندا ہے تے پانی او دی پیاس نو بجھا دیندا وے، تے تسی او غیث ہو کے دنیا دے پانی ہو کے تواڈے پیاسے نے۔ اگے ہو جاؤ، تسی او غیث ہو کہ دنیا دیاں ساریاں بارشاں جڑیاں نے او بارشاں ہون دے باوجود بھی تواڈیاں پیاسیاں نے۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمت اللہ علیہ اگے چل کے حضرت غوث پاک دی بارگاہ چ عرض کردے نے کہ جو ولی قبل ہوئے جو بعد ہوئے یا ہوں گے، جو ولی قبل ہوئے جڑے ولی تواڈے تو پہلے ہو گئے نے یا جڑے ولی تواڈے زمانے دے وچ ہوئے نے یا جڑے ولی تواڈے تو بعد قیامت تک ہون گے، اے تروں وقتاں دے وچ جنے بھی ولی ہوئے نے اے سارے کی کردے نے؟ جو ولی قبل ہوئے جو بعد ہوئے یا ہوں گے، جو ولی قبل ہوئے جو بعد ہوئے یا ہوں گے، سب ادب رکھتے ہیں دل میں میرے آقا تیرا۔ اے میرے غوث پاک جنے ولی ہو گئے نے تواڈے تو پہلے تے جنے ولی تواڈے زمانے دے وچ ہوئے نے تے جنے ولی قیامت تک ہون گے،
اے سارے دے سارے ولی، اولین دے ولی، آخرین دے ولی، سارے دے سارے تہاڈا ادب اپنے دل دے وچ رکھدے نے، اپنے دل دے وچ تہاڈا ادب کردے نے، احترام کردے نے۔ جو ولی قبل ہوئے جو بعد ہوئے یا ہوں گے، سب ادب رکھتے ہیں دل میں میرے آقا تیرا۔ ایسی شان اللہ تعالیٰ نے غوث پاک نو عطا فرمائی ہے۔ سوال یہ پیدا ہوتا ہے کہ جڑے ولی حضرت غوث پاک رحمت اللہ علیہ دے زمانے دے وچ ہوئے اور بڑے بڑے ولی ہوئے سن، حضرت غوث پاک دے زمانے دے وچ بھی بڑے بڑے ولی ہوئے سن، حتیٰ کہ روایات بھی چاہتا ہے کہ جس رات حضرت غوث پاک دی ولادت ہوئی سی، جس رات جناب غوث پاک اپنی والدہ محترمہ حضرت فاطمہ ام الخیر دی چولی دے وچ تشریف لے آئے سن، اس رات کیڑی رات تھی؟ ماہ رمضان المبارک دی پہلی رات تھی۔ جس رات نو آپ دنیا تے تشریف لے آئے نے، اور رات ماہ رمضان المبارک دی پہلی رات تھی، یعنی جس رات نو آپ پیدا ہوئے اس رات نو سارے شہر دے وچ تقریباً 1100 بچے پیدا ہوئے سن، پورے شہر دے وچ، پورے علاقے دے وچ، پورے جیلان دے اندر 1100 بچے پیدا ہوئے سن۔ انہاں دے وچوں ایک بھی بچی پیدا نہیں سی ہوئی، سارے دے سارے بچے ہی پیدا ہوئے سن۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام جب دنیا تے تشریف لے آئے، خدا تعالیٰ دی ذات نے وہ سال ساریاں ماواں نو پتر ہی عطا فرمائے، تے جس رات حضرت غوث پاک رحمت اللہ علیہ پیدا ہوئے، اس رات نو اللہ تعالیٰ نے ساریاں ماواں نو اس علاقے وچ ساریاں ماواں نو پتر ہی عطا فرمائے سن۔ جس ماں دے گھر وچ بھی کوئی بال پیدا ہویا وے، بچی پیدا نہیں سی ہوئی بلکہ بچہ ہی پیدا ہویا، اور 1109 مولود بچے جڑے پیدا ہوئے سن، اور سارے دے سارے حضرت غوث پاک رحمت اللہ علیہ دے تشریف لیاون دی برکت دے نال وہ سارے دے سارے مادرزاد ولی پیدا ہوئے۔ اللہ اکبر، سبحان اللہ، کیسی شان ہے حضرت غوث پاک رحمت اللہ علیہ۔ بڑے ولی پیدا ہوئے سن، انہوں نے حضرت غوث پاک دا زمانہ ویکھیا، غوث پاک دی مجلس وچ گئے، غوث پاک دیاں تقریراں سنیاں، غوث پاک دے خطبات سنے، تے غوث پاک دیاں زیارتاں کیتیاں، تے انہوں نے غوث پاک دا اپنے دل دے وچ ادب و احترام پیدا کر لیا۔ جڑے ولی حضرت غوث پاک تو بعد پیدا ہوئے یا قیامت تک پیدا ہون گے، انہوں نے حضرت غوث پاک دی سیرت دیاں کتاباں پڑھیاں، علماء دے کولوں بیانات سنے، جناب غوث پاک دیاں عظمتاں، شاناں، کرامتاں، تصرفات، کمالات سنے، تے سن کے حضرت غوث پاک دا ادب اپنے دل دے وچ پیدا کر لیا۔ لیکن ہجے غوث پاک پیدا ہی نہیں ہوئے، کہ غوث پاک دے پیدا ہون تو پہلے جڑے ولی سن وہ بھی حضرت غوث پاک دا ادب و احترام کرتے سن۔ کس طرح انہوں نے خوشخبریاں دتیاں سن، انہوں نے بشارتاں دتیاں سن کہ شہر جیلان دے اندر ہجری 470 دے وچ ایک بچہ پیدا ہوئے گا، اور او مادرزاد ولی پیدا ہوئے گا، او دا نام عبد القادر جیلانی ہوئے گا، او دا لقب محی الدین ہوئے گا، اور او دا اعلان ہوئے گا اللہ رسول دی طرفوں، میرا ایک قدم سارے ولیاں دیاں گردناں دے ہوتے ہوئے۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دے تشریف لے ہوندیاں بڑیاں بڑیاں ولیاں نے، غوثاں نے، کتباں نے، ابدالاں نے خوشخبریاں دتیاں۔ انہاں دے وچوں میں پہلی مثال پیش کرنا وا، حضرت امام عبد القادر بن محی الدین اربلی
رحمت اللہ تعالی علیہ نے اپنی کتاب دے وچ روایت نقل فرمائی ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حضرت عمر بن خطاب تے حضرت مولا علی شیر خدا نو ارشاد فرمایا سی کہ اے عمر اور اے علی میں تانوں وصیت کرنا وا جدوں میں ظاہری طور تے وصال کر جاواں پردہ کر جاواں میرے پردہ فرمان تو بعد تسی یمن دے ول جانا ہے، اوتھے میرا ایک عاشق رہندا ہے، او دا نام ہے حضرت اویس کرنی۔ یا رسول اللہ تانوں انہیں ویکھیا ہے؟ فرمایا نہیں۔ یا رسول اللہ تسی انہوں ویکھیا وے؟ فرمایا نہیں۔ یا رسول اللہ پھر کیوں؟ فرمایا اس واسطے تسی جانا وے کہ ظاہری طور تے نہ انہیں مینوں ویکھیا تے نہ میں انہوں ویکھیا وے، حقیقت وچ انہیں مینوں ویکھیا وے تے میں انہوں ویکھیا ہے۔ سارے بولو سبحان اللہ۔ حقیقت وچ باطنی طور تے انہیں مینوں ویکھیا وے تے میں انہوں ویکھیا وے، تے تسی جانا کیوں وے؟ اس واسطے یمن دے ولوں مینوں جنت دیاں خوشبوواں آئی ہوندیاں نے۔ تے یا رسول اللہ سی جا کے کرنا کی ہے؟ میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے حضرت عمر فاروق، اے حضرت مولا علی شیر خدا، تسی جا کے سب تو میں پہلے میرا انہوں سلام کہنا ہے تے نالے میرا انہوں پیغام دینا ہے۔ پیغام یہ دینا ہے کہ اے ویسے کرنی میرے آقا مولا جناب حبیبی کبریا امام الانبیاء والدعا دے چہرے والے ولے دیا زلفاں والے حامیم دے کنڈل والے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرماندے سن اے ویسے کرنی تسی میری امت دے واسطے مغفرت دیاں دعاواں کریا جے، میری امت دے واسطے مغفرت دیاں دعاواں کریا جے۔ سپیکراں تے تے حکومت نے دفعہ 44 لائی ہے، تہاڈی زباناں تے کسی نے دفعہ 44 نہیں لائی۔ بولو حضور نے کی فرمایا؟ ویس کرنی میری امت دے واسطے مغفرت دیاں دعاواں کریا جے۔ حضرت عمر فاروق تے حضرت مولا علی ایک وقت ایسا آیا حضور علیہ الصلوۃ والسلام نے پردہ فرما لیا، صدیق اکبر دا زمانہ گزریا، عمر فاروق دا زمانہ آ گیا، کئی لاکھ مربع میل دا حاکم تے بادشاہ اپنے دورے خلافت دے وچ تیار ہو گیا، مولا علی نو تیار کر لیا حضور علیہ الصلوۃ والسلام دی وصیت دے تے عمل کرن دے واسطے۔ حضور علیہ الصلوۃ والسلام دا جبہ جڑا ملیا سی کہ میرا جبہ بھی انہوں تحفے دے طور تے دیا جے، جبہ پھڑ لیا، ٹر پے مدینہ المنورہ تو نکلے، ملک یمن دے ول جا رہے ہیں، ملک یمن دے ول جاندیاں جاندیاں حتیٰ کہ علاقہ آ گیا۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے لوگوں کو پوچھا ایتھے اویس نامی کوئی بندہ ہے وے؟ ہاں ہے وے۔ کی کردا وے؟ لوکاں آکھیا جدو سارے لوکی روندے نے وہ ہسن لا پیندا ہے، جدو سارے لوکی رون لا پیندے نے جدو سارے لوکی رون لا پیندے نے وہ ہسن لا پیندا ہے، جدو سارے لوکی ہسن لا پیندے نے وہ رون لا پیندا ہے۔ او دا الٹا ہی کام ہوندا وے، الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ سارے لوکی جدو ہسدے نے وہ روندا ہے، جدو سارے روندے نے وہ ہسدا وے۔ او دا کام ہی انوکھا تے نرالا وے سارے لوکاں نالوں۔ تے ہے کتنے وے؟ فلانی تھان تے چلے جاؤ۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے پورا ڈرس لیا، ڈرس لین تو بعد پھر جس وقت پہنچتے ہیں جناب اویسے کرنی دے نال ملاقات ہو جاتی ہے۔ اے اویس کرنی تانوں ودوہا دے تیرے والے دا سلام ہوئے، کڈی خوش نصیبی ہے جنہوں اللہ تعالیٰ دے پیارے محبوب سلام بھیج دینے پہ، کنی خوش بختی ہے۔ اے جدو نماز ہی پڑھنے ہیں نا، نماز پڑھدے کی کہنے ہیں؟ السلام علیکہ ایھا الناس، بولتے چھڑو
السلام علیکم ایھا النبیو تمہیں کوئی گرم گرم مولوی چاہیے جڑا پڑ کے ڈانس کرے ممبر دے اتنے بیٹھ کے تمہیں بھی نال پڑکائے تمہیں مولوی چاہیے اس طرح کا سنو بزرگ فرماندے نے جس وقت نماز بندہ پڑھتا ہے نا نمازی تو کہہ السلام علیکم ایھا النبیو بیو نہیں بیو بعد تھلے زیر پڑھنی ہے اتنے زبر نہیں پڑھنی ترجمہ غلط ہو جائے گا السلام علیکم ایھا النبیو سلام ہوئے تیرے پہ ہے اللہ تعالیٰ کے نبی اتنے بزرگ فرماندے نے یہ لفظ کہنے تو بعد نا 2-4 سیکنڈ 2-4 لمحے رکنا چاہیے اگوں پڑھن تو پہلا اتنے چڑا تھوڑا جہا وقفہ کرنا چاہیے کیوں تو نماز پڑھنا پیا نماز دے وچ حضور دی بارگاہ وچ سلام پیا پیش کرنا وے تے میرے آقا لجپال نبی نے میرے آقا غمخوار نبی نے وہ اپنے غلاماں دا سلام سن کے سلام دا جواب ارشاد فرماندے نے میرے آقا اپنے غلاماں دا سلام سن کے کی کہندے نے سلام دا جواب ارشاد فرماندے نے تے حضور علیہ الصلوۃ والسلام دا جواب لے کے اگے جانا چاہیے تو حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حضرت عباس کرنی رضی اللہ تعالی عنہ سلام بھیجیا جس پروردگار جو پروردگار اپنے پیارے محبوب نو سلام پیا بھیجدا ہے اور حضور علیہ الصلوۃ والسلام حضرت عباس کرنی نو سلام پہ بھیج دینے نالے کیا ویسے کرنی اے جبا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تانوں تحفے دے طور تے عطا فرمایا تے نالے حضور علیہ الصلوۃ والسلام فرماندے سن جبا قبول کرو تے نالے میری امت دے واسطے بخشش دیاں دعاواں کرو جدوں حضرت ویس کرنی نے لفظ سنے حضرت عمر فاروق دے کولوں فوراً سجدے چلے گئے حضرت ویس کرنی نے سجدہ کیتا اللہ تعالیٰ دی بارگاہ چ دعاواں کرنیاں شروع کر دیتیاں یا پروردگار عالم میری امت نو بخش دے میرے پیارے محبوب دی امت نو بخش دے میرے نبی دی امت نو بخش دے میرے نبی دی امت نو بخش دے امت مصطفیٰ دے واسطے بخش دیاں دعاواں کرنیاں شروع کر دیتیاں حتیٰ کہ اتوں آواز پئی آندی ہے اے میرے پیارے بندے حضرت عباس کرنی اپنا سر مبارک سجدے وچوں اٹھا لو اسی تہاڈی دعا دی برکت دے نال اپنے پیارے محبوب دی امت دے وچوں ادھی امت نو بخش دیتا ہے ادھی امت نو بخش دیتا ہے تے ادھی امت جڑی رہ گئی ہے نا او میں اپنے پیارے ولیاں دے ولی غوثاں دے غوث کتباں دے کتب ابدالاں دے ابدال حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی دعا دے نال بخشاں گا ادھی امت تہاڈی دعا نال بخش دتی ہے تے ادھی امت میں اپنے پیارے بندے غوث پاک دی دعا دے نال بخشاں گا جدوں حضرت ویس کرنی نے سنیا نا غوث پاک دا نام حضرت ویس کرنی نے غوث پاک دا نام سنیا عرض کیتی یا پروردگار عالم میں غوث پاک کون نے یہ عبد القادر جیلانی کون نے یہ غوث الورا کون نے یہ اس وقت کتنے نے یہ تیرے بندے غوث پاک کون نے تے کتنے نے رب العالمین دی طرفوں غیب دے وچوں آواز آئی اے اویس کرنی حضرت شیخ عبد القادر جیلانی میرے پیارے محبوب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی آل پاک دے وچوں پیدا ہون گے ہجے پیدا نہیں ہوئے میرے محبوب دی آل پاک دے وچوں پیدا ہون گے تو یا اللہ ہے اس وقت کتنے نے رب العالمین نے فرمایا اے ویسے کرنی انہاں دی روح مبارک اس وقت دنا دیوتے فتح دلہ دیوتے کعبہ قوسین تے کعبہ قوسین دیوتے آؤ ادنائے
او ادنا دے مقام دے اوتے حضرت غوث پاک دی روح سرفراز او ادنا او مقام ہے جتھے پروردگار عالم نے اپنے محبوب نو لا مکان دیاں بلندیاں دے اوتے سرفراز فرما کے معراج دی رات نو بلا کے اپنا دیدار کرایا سی او مقام او ادنا دنا تو اتے مقام فتح دلہ مقام فتح دلہ تو اتے مقام کعبہ قوسین تے مقام کعبہ قوسین تو اتے مقام او ادنا تے ایس وقت میرے غوث پاک دی روح جڑی ہے او مقام او ادنا دے اتے تے یا اللہ او دا مزید تعارف رب العالمین نے فرمایا اے ویسے کرنی ایک وقت ایسا آئے گا او میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے منبر پاک دے اوتے سرفراز ہو کے جلوہ فروز ہو کے خطبہ جمع ارشاد فرماندیاں کہے گا قدمی ہذہ علی رکبۃ کل ولی اللہ میرا یہ قدم سارے ولیاں دیا گردناں دے ہوتے ہیں یہ جدو حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت غوث پاک رحمت اللہ علیہ دا تذکرہ سنیا پروردگار عالم دی بارگاہ وچوں آوازاں پیاں ہوندیاں نے غیاب دے وچوں کہ حضرت غوث پاک رحمت اللہ تعالیٰ علیہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی آل دے وچوں پیدا ہون گے تے آل وچوں پیدا ہو کے میرے پیارے محبوب دے منبر پاک دے ہوتے جلوہ فروز ہو کے خطبہ جمع ارشاد فرماندیاں اعلان کرن گے قدمی ہذہ علی رکبۃ کل ولی اللہ اے میرا قدم سارے ولیاں دیاں گردناں دے ہوتے وے اس وقت جننے بھی اس جمعے دے اندر ولی ہون گے غوث ہون گے کتب ہون گے ابدال ہون گے سارے اپنی اپنی گردناں جھکا لین گے جڑے دور دور ہون گے او بھی اپنی گردناں جھکا لین گے حتیٰ کہ جڑے قیامت تک آؤں گے او بھی حضرت غوث پاک رحمت اللہ علیہ دی قدم مبارک دی مور اپنی گردن تے لان گے تے تاں ولی ہون گے حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے پروردگار عالم دی بارگاہ دے اندر عرض کیتی یا پروردگار عالم او ولیاں نے حضرت غوث پاک دی زبان دے وچوں اعلان سن کے اپنی گردن چکانی ہے یا پروردگار عالم میں تیری طرفوں جو آواز آ رہی ہے میں وہ آواز سن کے اپنی ہنے گردن چکا لینا وا میں ہنے ہی اپنی گردن چکا لینا وا حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے کون نے خیر التابعین سارے تابعین دے نالوں بہتر حضرت ویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے تابعین جمع تابعی دی تے تابعی کنوں کہندے نے تابعی کہندے جنہیں تابعی نو ویکھیا ہوئے تابعی انہوں کہندے نے جنہیں تابعی نو ویکھیا ہوئے تے تابعی انہوں کہندے نے جنہیں صحابی رسول نو ویکھیا ہوئے حضرت ویس کرنی رضی اللہ تعالی عنہ اپنے دور وچ تابعی ہوئے نے حضور علیہ الصلوۃ والسلام دا دیدار نہیں کر سکے لیکن حضور دا دیدار کرنے والیاں دا دیدار کیتا ہے یعنی صحابہ اکرام دا دیدار کیتا ہے تے صحابہ اکرام تو بعد جو لوگ ہوئے تابعی تے حضرت ویس کرنی حضور علیہ الصلوۃ والسلام دے زمانے دے وچ ہوئے نے باقی تابعی حضور علیہ الصلوۃ والسلام دے زمانے تو بعد وچ ہوئے نے باقی جننے بھی تابعی نے سارے دے سارے تابعی حضور علیہ الصلوۃ والسلام دے ظاہری زمانہ حیات تو بعد وچ ہوئے نے حضرت ویسے کرنی او تابعی نے جڑے حضور علیہ الصلوۃ والسلام دے زمانہ مبارک دے وچ ہوئے نے حضرت ویس کرنے نے اس ویلے گردن چکا لی اگے سنو حضرت امام عبد القادر بن محی الدین اربلی رحمت اللہ تعالی علیہ
اپنی کتاب تفریح الخاطر دے وچ روایت نقل کرتے ہیں کہ 12 اماماں دے وچوں ایک امام دا نام ہے حضرت حسن عسکری رضی اللہ تعالیٰ عنہ. 12 اماماں دے وچوں ایک امام ہوئے نے جنہاں دا نام ہے حضرت امام حسن عسکری رضی اللہ تعالیٰ عنہ. آپ مصلی تے بیٹھے ہوئے نے, ذکر و فکر پہ کرتے ہیں. حضرت اویس کرنی حضرت امام حسن عسکری رضی اللہ تعالیٰ عنہ نے خیال فرمایا کہ اے جڑا میرا مصلا ہے نا, اے مصلا اے میں مصلا حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نو پہنچانا ہے. حضرت امام حسن عسکری ہوئے نے پہلی صدی دے وچ تے حضرت غوث پاک رحمت اللہ علیہ ہوئے نے 5ویں صدی دے آخر دے وچ. حضرت امام حسن عسکری نے اپنے چند مریداں نو بلا کے فرمایا میں تانوں ایک نصیحت کرنا وا. میری نصیحت اے وے اے جڑا مصلا وے نا جدے اوتے میں نماز پڑھنا وا, جدے اوتے میں قرآن پڑھنا وا, جدے اوتے میں عبادت و ریاضت کرنا وا, جدے اوتے میں نفل و نوافل پڑھنا وا, جدے اوتے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات باب برکات دے اوتے درود بھیجنا وا, جدے اوتے بیٹھ کے اے جڑا میرا مصلا وے نا انج کریا جے میں تانوں نصیحت کرنا وا, اینو سنبھال کے رکھنا وے, اینو سنبھال کے رکھنا وے. تے سنبھال کے اس واسطے رکھنا ہے نال میں تانوں نصیحت کرنا کہ اے مصلا 5ویں صدی دے وچ ساڈی نسل دے وچوں ایک ولی اللہ پیدا ہوے گا, جڑا ولیاں دا سردار ہوے گا او دا نام عبد القادر جیلانی ہوے گا. اے مصلا امانت دے طور تے اونوں پہنچانا ہے. اے مصلا میرا امانت دے طور تے اونوں پہنچانا ہے. تے جس وقت تسی مصلا سنبھال لو تہاڈا آخری ویلا آ جاوے, تسی اپنے مریداں دے شاگرداں نو اپنی اولاد نو نصیحت کرنی ہے. اے مصلا حضرت غوث پاک نو پہنچانا ہے. انہوں نے کہہ دیا جائے کہ تسی اپنی اولاد نو نصیحت کر دیا جائے. اس طرح یہ معاملہ 5ویں صدی تک چلتا رہے. اے مصلا میرا حضرت غوث الورا رضی اللہ تعالی عنہ تک پہنچنا چاہیے. جو والی قبل ہوئے جو بعد ہوئے یا ہوں گے, جو والی قبل ہوئے جو بعد ہوئے یا ہوں گے, سب ادب رکھتے ہیں دل میں میرے آقا تیرا. حضرت امام حسن بصری رضی اللہ تعالی عنہ یہ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے مرید ہوئے نے جنہوں نے ڈائریکٹ حضرت مولا علی شیر خدا دی بیعت کی تھی. حضرت امام حسن بصری رضی اللہ تعالی عنہ آپ نے ارشاد فرمایا کہ میں اس وقت تو لے کے حضرت غوث اعظم شیخ عبد القادر جیلانی دے ظہور تک میں بشارت دینا وا کہ 5ویں صدی دے اندر شہر جیلان دے وچ ایک مادرزاد ولی پیدا ہوئے گا. او دا نامی اسم گرامی عبد القادر جیلانی ہوئے گا تے لقب او دا محی الدین ہوئے گا. محی الدین دا مطلب ہے دین نو زندہ کرنے والا ہوئے گا. محی الدین دا معنی کی ہے دین نو زندہ کرنے والا ہوئے گا. نہ کتابوں سے نہ مکتب سے نہ زر سے زندہ, انہاں کتابوں نال دین زندہ ہوتا ہے, نہ مدرسے نال دین زندہ ہوتا ہے, تے نہ زر دے نال یعنی نہ پیسے دے نال نہ دولتاں دے نال دین زندہ. اے ظاہری اسباب نے دین نو زندہ کرن دے, مسجداں مدرسے اور کتاباں اور پیسہ دولت مال طلباء تے خرچ کرنا علماء تے خرچ کرنا ایک ظاہری اسباب نے, لیکن حقیقت وچ کی ہے
نہ کتابوں سے نہ مکتب سے نظر سے زندہ دین ہوتا ہے بزرگوں کی نظر سے زندہ۔ حضرت امام حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں خبر دینا کہ اس وقت تو لے کے 5ویں صدی دے آخر تک دنیا دے وچ جننے بھی ولی ہون گے حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ تو پہلے جننے بھی ولی ہون گے وہ بھی تے میں بھی اس شہر جلان وچ پیدا ہون والے اللہ تعالی دے ولیاں دے سردار دی خوشخبری میں بھی دینا وا تے آن والے ولی بھی دین گے۔ اگے چوتھی مثال حضرت شیخ جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے خطبہ جمعہ ارشاد فرماندے حضرت شیخ جنید بغدادی جڑے حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دے سلسلے دے وچ جن اتے بزرگ نے نا انہاں بزرگاں دے وچ ایک بزرگ نے یعنی دیکھو نا حضرت حضور قبلہ عالم پیر طریقت راہبر شریعت پاسبان مسلک رضا علامہ الحاج پیر مفتی ابو داؤد محمد صادق صاحب جڑے ساڈے پیرو مرشد نے انہاں دے پیرو مرشد حضرت مولانا علامہ محمد سردار احمد صاحب قادری چشتی رحمت اللہ علیہ انہوں نے پیرو مرشد حضرت مولانا علامہ محمد امجد علی اعظمی صاحب رحمت اللہ علیہ انہوں نے پیرو مرشد حضرت امام حامد رضا خان رحمت اللہ تعالی علیہ انہوں نے پیرو مرشد حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ یہ جن بھی اتنے بزرگ نے نا یہ چلتا سلسلہ حضرت غوث پاک تک چلا جاتا غوث پاک تو اتنے جن بھی بزرگ نے حضرت مولا علی شرع خدا تک حضرت مولا علی شرع خدا تو تھلے تے حضرت غوث پاک تو اتنے یہ جن بھی 5-7 جڑے بزرگ نے نا انہاں بزرگوں کے وچوں ایک بزرگ کا نام ہے حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ آپ نے خطبہ جمعہ ارشاد فرماندیا ایک دن ارشاد فرمایا قدمہ علی رکبتی اودا قدم میری گردن دے اوتے بھی ہے قدمہ اودا قدم مبارک علی رکبتی میری گردن دے اوتے بھی ہے۔ خطبہ جمعہ ختم ہویا نماز جمعہ ادا کی گئی مرید شگرد حضرت شیخ جنید بغدادی رحمت اللہ علیہ دی خدمت کے اندر حاضر ہو گئے عرض کی حضور اج خطبہ جمعہ ارشاد فرما دیا کدی تسی اللہ دا قرآن پہ پڑھدے سو کدی نبی پاک علیہ السلام دا فرمان پہ پڑھدے سو کدی قرآن پاک دی آیت پڑھدے سو کدی حدیث پاک دی روایت پڑھدے سو کدی اللہ دا فرمان کدی رسول اللہ دا فرمان اے قرآن و حدیث پڑھ دیا خطبہ جمعہ ارشاد فرما دیا تسی 2 جملے استعمال فرمائے سن آپ نے فرمایا کہڑے استعمال کیتے سن عرض کیتی تسی فرمایا سی قدمہ علی رکبتی اودا قدم مبارک میری گردن دے اوتے بھی ہے۔ حضور 2 جملے کتوں آ گئے سن انہاں دا تعلق خطبہ جمعہ دے نال کی سی نہ قرآن دے وچ نے نہ حدیث دے وچ نے یہ 2 جملے کیوں تسی ارشاد فرما دیتے سن؟ حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ نے ارشاد فرمایا اور کاکا موبائل بند کر لے پا دے جیب دے وچ ریکارڈنگ کرنی ہے تو جیب ریکارڈنگ دے لاگ جیب چ پا چھوڑو کدی ادھر کرنا کدی ادھر کرنا یہ توجہ تقسیم ہوندی ہے۔ حضرت شیخ جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ نے ارشاد فرمایا جدو میں خطبہ جمعہ دیندا سا پیا میں ہر دے کشف دے وچ ویکھیا
عالم غیب دے وچوں مینوں آواز پئی آندی سی کہ بغداد شریف دے علاقے دے اندر ایک اللہ تعالی دا ولی پیدا ہوئے گا، او ممبر مصطفیٰ دے اوتے بیٹھ کے اللہ رسول دے حکم دے نال اعلان کرے گا قدمی ہاذہی علی رکبۃ کل ولی اللہ۔ اس ویلے میں اپنی آنکھاں نال ویکھیا سی، میں عالم غیب دے وچ میں سارے ولیاں دیاں روحاں نوں ویکھیا سی، میں سارے کتباں دیاں روحاں نوں ویکھیا سی، میں سارے ابدالاں دیاں روحاں نوں ویکھیا سی، میں سارے پیراں فقیراں دیاں روحاں نوں ویکھیا سی۔ حضرت غوث پاک دا اعلان سن کے سارے ولیاں دیاں روحاں نے اپنی گردناں چکا لیا سن۔ تے میں بھی اعلان کیتا، میں بھی اقرار کیتا، میں بھی اقرار کیتا جے سارے ولیاں دے اوتے میرے غوث دا قدم مبارک ہے تے قدمہ علی رکبتی، غوث پاک دا قدم میری گردن دے اوتے بھی ہے، میں بھی گردن چکانا وا۔ سارے ولیوں کی گردن جھکائی گئی، سارے ولیوں کی گردن جھکائی گئی، پر یہ سارے ولیوں کی گردن جھکائی گئی۔ جہاں میرے غوث پاک نو منگا میں مل کے بولو سارے ولیوں کی گردن جھکائی گئی۔ آئیے بھی سنیا والی گونج نہیں پئی جڑی پینی چاہیے، سارے ولیوں کی گردن گائی، مہر ان کے قدم کی لگائی گئی، سارے ولیوں کی گردن جھکائی گئی، سارے ولیوں کی گردن جھکائی، مہر ان کے قدم کی لگائی گئی، چاہے اوتاد ہو چاہے ابدال ہو، چاہے اوتاد ہو چاہے ابدال ہو، میرے غوث جلی کا مداخان ہے۔ یہ جنے بھی ولی نے، غوث نے، کتب نے، ابدال نے، میرے ولی دے میرے غوث دے قدم دی مہر لگی ہے تے تا اللہ تعالیٰ نے انہوں نے مرتبہ ولایت عطا فرمایا۔ آخر دے تے میں ایک روایت پیش کرنا وا، اے بھی روایت حضرت امام عبد القادر بن محی الدین اربلی رحمت اللہ علیہ نے اپنی کتاب تفریح الخاطر دے وچ نقل فرمائی ہے۔ آپ فرماندے نے کہ جس رات حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی ولادت باسیات ہونی سی، جس رات آپ دا ظہور ہونا سی، پہلے بڑی بشارتاں دیندے رہے سن۔ آپ دی ولادت دی رات نبیاں دے نبی نے بشارت دیتی سی۔ کدی حضرت شیخ جنید بغدادی بشارتاں دیندے نے پے، کدی حضرت امام حسن عسکری بشارتاں دیندے نے پے، کدی حضرت امام حسن بصری بشارتاں دیندے نے پے، تے کدی حضرت ویسے کرنی بشارتاں دیندے نے پے۔ ولادت غوث کی رات آئی تے سارے نبیاں تے سارے رسولاں دے سردار نے بشارتاں دتیاں۔ آپ نے خواب دے اندر آپ دے والد محترم حضرت شیخ ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ تعالی علیہ نو خواب دے وچ ارشاد فرمایا، کنے فرمایا؟ نبیاں دے نبی نے فرمایا ہے، رسولاں دے رسول نے فرمایا ہے۔ آپ نے فرمایا یا ابا صالح آتاک اللہ ابنا، آتاک اللہ ابنا وہو ولی ومحبوبی ومحبوب اللہ تعالی ومحبوب اللہ تعالی وسیکون له شان وسیکون له شان فی الاولیاء والاقطاب کشانی بین الانبیاء
سالی حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے ابو صالح، اے میرے بیٹے، اے میرے بیٹے ابو صالح، کیونکہ حضرت ابو صالح بھی حضور علیہ الصلوۃ والسلام دی آل پاک دے وچوں حضرت غوث پاک والد محترم دی طرفوں حسنی سید نے اور والدہ محترمہ دی طرفوں حسینی سید نے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے خواب وچ فرمایا کہ ایسی خوش نصیبی ہے، پتر پیدا ہو رہا ہے، نبیاں دے امام دا دیدار ہو رہا ہے، ادھر پتر پیدا ہو رہا ہے، ادھر نبیاں دے نبی دی زیارت ہو رہی ہے خواب دے وچ۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا من رآنی فی المنام فقد رأى الحق، جن نے مینوں خواب وچ ویکھیا ہے انہوں تعبیراں پوچھن دی کوئی ضرورت نہیں، انہیں مینوں ہی ویکھیا ہے۔ او غلط فہمی چ نہ رہے، انہیں مینوں ہی ویکھیا وے۔ یا ابا صالح، اے ابو صالح، اے میرے بیٹے، آتاک اللہ ابنا، اج دی رات اللہ تعالیٰ تینوں ایک ایسا بیٹا عطا فرمائے گا، ایک بیٹا عطا فرمائے گا، وَهُوَ وَلِيِّ، او اللہ دا ولی ہوے گا، وَمَحْبُوبِي، تے میرا محبوب ہوے گا، نالے وہ ولی ہوے گا، وَمَحْبُوبِي، نالے میرا محبوب ہوے گا، نالے میرا محبوب ہوے گا، نالے وَمَحْبُوبُ اللَّهِ تَعَالَى، نالے اللہ دا محبوب ہوے گا، وَسَيَكُونُ لَهُ فِي الْأَوْلِيَاءِ وَالْأَقْطَابِ، او دی شان سارے ولیاں نالوں افضل تے اعلیٰ ہوے گی، سارے کتبہ نالوں اچھی او دی شان ہوے گی، ایسا سارے ولیاں جو اچھی شان ہوے گی، کشانی بین الانبیاء والمرسلین، جس طرح اللہ تعالیٰ نے منوں سارے نبیاں وچوں اچھی شان عطا فرمائی ہے، ایسے طرح سارے ولیاں دے وچوں تیرے پیارے بیٹے نو خدا تعالیٰ اچھی شان عطا فرمائے گا۔ اے چند مثالاں میں پیش کیتیاں نے حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی تشریف آوری دے وچ جڑیاں خوشخبریاں ولیاں نے دتیاں سن نا، حضرت غوث پاک دے دنیا اتے تشریف لیاون تو پہلے جڑیاں خوشخبریاں ولیاں نے دتیاں سن نا، غوثاں تے کتبہ ابدالاں نے دتیاں سن کہ غوث پاک پیدا ہون گے، اے انہاں دے وچوں میں چند مثالاں پیش کیتیاں نے۔ حضرت ویس کرنی دی مثال، حضرت امام حسن بصری دی مثال، حضرت امام حسن عسکری دی مثال، حضرت شیخ جنید بغدادی دی مثال، اور حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی خوشخبری۔ اے ولیاں دے سردار ہیں، میرے نبی نبیاں دے سردار نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پیدا ہونا سی تے نبی بشارتاں دیندے رہے، سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام نے پیدا ہونا سی، دنیا تے تشریف آوری ہونی سی تے نبی بشارتاں دیندے رہے۔ ولیاں دے ولی غوث پاک نے پیدا ہونا سی، نالے نبیاں دے نبی بشارتاں دے رہے نے، نالے ولی بشارتاں دے رہے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔